سبحان اللہ ایتھے بیٹھا ہی ہوئے جڑا ہے ہاتھ سجا جو کے گوائی کیمرا بھی گھومے گا اور تو آنو سارے آنو کیمرے دے وچ لے گا کہ کڑا کڑا ہند بدر شاہ شانی مت چمک دلات نورانی کالی زلف تے اک مستانی مخبور اکیہن مد بھریا اس صورت نو میں جانا کھا جانا تھک جانے جہانا کھا سچ آکھا تیرا نمشانا کھا جس شان تو شانا سب بڑیا سبحان اللہ سبحان اللہ